جس قدر بھی کائنات کا سلسلہ قائم فرمایا ہے، یہ سارے کا سارا نظام اللہ تعالی کی ذات نے انسان واسطے قائم کیتا ہے۔ زمین اور زمین کے اندر بھی ساری مخلوق، آسمان اور آسمان کے اندر بھی ساری مخلوق یہ بنان دا یا یہ پیدا کرن دا یا یہ نظام دا سلسلہ درست فرمان دا صرف ایک ہی مقصد، ایک ہی سبب ہے کہ اللہ تعالیٰ نے یہ سارا کچھ اس انسان واسطے کیتا ہے۔ اس سلسلے میں اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر خبر دیتی ہے، فرمایا خالق لکم ما فی الارض جميعا، اے انسان جو کچھ اپنا زمین کے اندر پیدا کیتا ہے وہ سارا تیرے واسطے پیدا کیتا ہے۔ دوسرے مقام سے اللہ فرماندے نے سخر لکم ما فی السماوات و ما فی الارض جميعا منہ، فرمایا مسخر کیتا اس واسطے تہاڈے جو کچھ آسماناں وچ تے جو کچھ زمین کے اندر موجود ہے۔ تو ان آیاتوں تو واضح طور پہ ثابت ہویا کہ اس مخلوق دے بنان دی غرض و غایت، یہ سبب، یہ علت صرف ایک شے ہے کہ اللہ تعالیٰ نے ایک انسان واسطے سارا نظام قائم کیا۔ ہونے کے بعد جدوں کہ اصل معلوم کر چکے کہ یہ دنیا کا کارخانہ، یہ زمین، یہ آسمان اور جو کچھ یہاں گاہ کے اندر مخلوق موجود ہے وہ اس انسان واسطے اللہ کی ذات نے بنائی ہے۔ ہوں اصل اپنے متعلق قرآن پاک کو دریافت کرنا ہے، اصل یہ معلوم کرنا ہے کہ سب کوئی کا سارے واسطے پیدا کیتا گیا کہ اسی سارے واسطے پیدا کیتے، سانو اللہ تعالیٰ کی ذات نے کیوں بنایا، سارے پیدا کرنے کا مقصد، سارے بنان کی غرض و غایت کی ہے۔ جیڑی آیت میں اس وقت تے سامنے ابتدا پڑھی ہے اس آیت اللہ تعالیٰ نے انسان کی پیدائش کا مقصد بیان کیتا ہے۔ فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون، نہیں پیدا کیتا اسا جنہاں اور نہ ہی انسانوں مگر صرف اس واسطے کہ میری عبادت کرن۔ گویا انسان کی پیدائش کا مقصد اس دنیا میں یہ ہے کہ انسان اللہ تعالیٰ کی عبادت کرے، اللہ کی پرستش کرے، اللہ کی پوجا کرے۔ اور تصا حیران ہو گے کہ یہ جڑی خبر اللہ تعالیٰ نے دیتی ہے ایسے انداز نال اس خبر کا بیان کیتا ہے کہ جہدے تو یہ معلوم ہوتا ہے کہ بندہ صرف اس دنیا میں آیا ہی رب کی عبادت واسطے، دوسرا وہ مقصد ہی کوئی، کیونکہ جڑا اللہ نے یعبدون ہے نا، نہیں پیدا کیتا تھا جنہوں تے نہ ہی انسانوں مگر صرف اپنی عبادت واسطے۔ یہ معنی حسر پیدا ہو گیا کہ بندہ پیدا کیتا گیا صرف عبادت واسطے، دوجا یہ کوئی کام نہیں۔ میرے دوست اور بزرگوں، یہ ایت معنی چکر پیدا کر دیے تھوڑے پیدائش کا مقصد صرف اللہ کی عبادت ذکر ہوتا ہے، مگر یہ نال نال قرآن پاک کی سارے مسئلے موجود نے کہ اسی اپنا دنیا کا دھندا بھی کریے، ضروریات زندگی واسطے حلال معاش کی تلاش بھی کریے، اور واقعہ یہ ہے کہ جنہ چر تک اسی زمیندارہ نہیں کرتے تا بھی سارا نظام نہیں چلتا، صنعت غریبہ سلسلہ نہیں قائم کرتے تا بھی سارا کام نہیں بنتا۔ اگر تجارت کا سلسلہ نہیں، اگر کاروبار کا سلسلہ نہیں تو یہ بغیر بھی سارا دنیا کا نظام معطل ہو کے رہ جاتا ہے، اسی نہیں چل سکتے کیونکہ سارے اس وجود میں ضروریات زندگی لاحق نے۔ سانو یہ لباس چاہیے، خوراک چاہیے، علاج چاہیے، اور مزید ایک ضروریات ہیں، یہ ساریا اسی شکل پوریا ہوندیاں نے کہ اسی اس دنیا کا دھندا کریے۔ اور اللہ تعالیٰ کی ذات نے یہ جڑا زمین کا فرش بنایا، آسمان کا چھت بنایا، ستارے سورج چند، یہ سارے ساری معاش تعاون کرنے واسطے رب کریم نے سارا نظام قائم کیتا ہے۔ تو میرا مقصد یہ ہے کہ ایک پاسے تو قرآن پتہ دے رہا کہ اصل صرف اپنی عبادت واسطے پیدا کیتا ہے، دوجے پاسے سانو یہ دنیا کے کئی دھندے بھی ایسے نے جنہ کے بغیر سارا چارہ نہیں، اور قرآن اسلام تو واضح طور پہ پتہ لگتا ہے کہ سانو یہاں کے کرن دے وچ کوئی ممانت ہی نہیں، بلکہ حکم ہے کہ کرو اپنی روزی حلال کی تلاش کرو۔ اتنے پھر ہوں یہ قرآن دا تے اس واقعے کا آپس میں ہو گیا تضاد، یہ دونوں چیزاں اسلام ثابت نے۔ یہ کی حل ہے؟ یہ حل یہ
کہ انسان دنیا کے جڑے کاروبار نے نا تے دین دے جڑے احکامات نے، جدو دین دے احکامات دا وقت ہوے، ٹائم ہوے، انہاں احکامات نو، انہاں اعمال نو اپنے وقت اتنے پورا کرے۔ مثال دے طور پہ 5 نمازاں نے دن وچ فرض، اسی صبح دی نماز پڑھ لیے تے پھر وہ بعد پڑھنی ہے زور نو، ہوں درمیان کا جڑا وقفہ ہے سانو اجازت ہے کہ اسی اپنا کاروبار کریے، زور تو لے کے پھر اسی پڑھ کے تے اثر تک فارغ ہاں، پھر یہ درمیان بھی ٹائم ہے، اثر تو لے کے شام تک فارغ ہاں، پھر یہ درمیان وقفہ ہے، تے شام تو لے کے عشاء تک فارغ ہاں، پھر یہ درمیان وقفہ ہے۔ اسی طرح نال اثر رمضان المبارک دے روزے رکھے تے پھر آدھے سال نو جا کے رکھنے نے جی زندہ رہتا، ہوں درمیان میں 11 مہینوں کا وقفہ یہاں 2 عبادتوں کے اندر، حج ساری زندگی چ بندہ ایک بار کریا ہوئے تو فرض ادا ہو گیا۔ مقصد میرا یہ آ کہ جڑے احکامات الہیہ ہیں یہاں انسان اپنے اپنے وقت اتنے پورا کرن دے بعد جڑے درمیان دے ٹائم سے درمیان دے وقفے نے انہاں وقتاں وچ اپنی ضروریات زندگی اپنی معاش واسطے بندہ محنت تے چارہ کرے۔ یہ شکل پھر یہ بن جاتی ہے۔ حدیث میں آتا ہے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات پاک نے فرمایا ہے کہ بندہ نماز پڑھ کے تے دوسری نماز تک جڑا کاروبار کرتا ہے نا تے پھر وہ کاروبار کے بعد نماز واسطے آ جاتا ہے تے وہ کاروبار یہ جائز ہے، حلال ہے، صحیح ہے، درست ہے، وہ ظلم نہیں، زیادتی نہیں، کسی نال ہیرا پھیری نہیں، بددیانتی نہیں، کسی کا کھوندا نہیں، کسی کا چراندا نہیں، کسی نے وعدہ نہیں کرتا اس ماس کی تلاش تے فرمایا بندہ جڑا وہ تو نماز تو فارغ ہونے کے بعد اپنے پیٹ کے دھندے واسطے محنت کرتا، لیکن فرشتیاں اللہ حکم دے دینا فرشتے بھی یہ عبادت ہی لکھ لو، یہ بھی یہ عبادت ہی لکھ لو۔ ہوں بندہ رات کو نماز پڑھ کے سو جاتا ہے، یہ آپ کی منجی تے ستا خراٹے لے رہا ہے اور دن بھر کی تھکان کا مداوا تے علاج ہو رہا ہے، یہ منجی اتنے ستا ہے تو فرمایا سویرے اٹھ کے پھر نماز پڑھتا ہے، فکر ہے کہ سویرے نہ پھر پڑھنی، فرمایا رات کی پڑھ کے ستا ہے تو سویر کی کا فکر لے کے ستا اور سویرے اٹھ کے پھر آ کے نماز پڑھتا ہے، فرمایا یہ ساری رات اتنے ستا بے ہوش نیند کے غافلے نو کوئی کسی پاسے کا پتا نہیں، یہ اپنا آرام کر رہا تو فرشتیاں نو حکم ہو رہا کہ فرشتے لکھ دو ساری رات ہی میری عبادت میں کھڑا رہے۔ تو اس اعتبار جدو انسان عبادت نو اللہ تعالیٰ دے احکامات نو اسلام نو مقدم رکھے گا تے دنیا دے مسائل نو ضمنی حیثیت دے گا، ادو اس کی ساری کارکردگی دینی ہوئے تو بھاوے دنیاوی ہوئے عبادت بن جاتی۔ اور یہ ہے یہ دنیا کی زندگی کا روٹین جڑا اسلام تقاضا کرتا ہے کہ تو کن حالات یا کس شکل و صورت دنیا کی زندگی نو بسر کر۔ میرے دوست اور بزرگوں چونکہ اتنے ایک اشکال پیدا ہوتا سی، اعتراض اٹھتا سی، اس واسطے میں چلدیا گننے نے اس کا حل پیش کر دیتا ہے۔ مسئلہ میں اس وقت تے سامنے نماز کا بیان کرنا ہے۔ عبادت کا اللہ نے دسیا کہ میں پیدا عبادت واسطے کیتا ہے، ہوں اصا پتا لینا کہ عبادت کس شے کا نام ہے۔ عبادت 2 چیزوں تو بنتی، عبادت بدنی تے عبادت مالی، یا تو تاری عبادت کا تعلق ہوئے گا بدن نال، یا تاری عبادت کا تعلق ہوئے گا تے مال نال، یعنی یہاں 2 چیزوں تو باہر تاری عبادت نہیں۔ بھائی توجہ میرے والے ادھر دھیان رکھو، جہے صاحب آئے اتنے تشریف لے آؤ گے حجام جہاں پیدا کر دے۔ ہاں جناب، عبادت کا تعلق یا تو بدن نال تے یا عبادت کا تعلق ہوئے گا مال نال، یا بنے گی مال تو عبادت تے یا بنے گی بدن تو عبادت۔ ہوں بدنی عبادت مثلا نماز ایسے تشریف لو، شیخ صاحب اتنے آؤ نا، اٹھو تو کرسیاں خالی نے دسو، یہ مطلب تھی پیچھا بہ جاؤ۔ ہاں جناب، یہ یا تو عبادت بنے گی مال نال تے یا بدن نال۔ ہوں مثلا نماز تے نماز دا تعلق بدن نال، یہ واسطے پیسے نہیں خرچ کرنے پہ، زکات وہ تعلق مال نال، وہ واسطے بدن نو کوئی محنت نہیں کرنی پی۔ تو مطلب یہ کہ پاوے نرے بدن نال کام ہوے تے پاوے نرے مال نال کام ہوے تے پاوے یہاں دونوں کے اشتراک نال کام ہوے، عبادت تہاڈی 2 قسموں تو باہر نہیں، مالی تے یا بدنی۔ وہ ادائیگی دیا 3 شکلاں نے، یا صرف بدن نال ہوے گی، یا صرف مال نال ہوے گی، یا یہاں دونوں کے اشتراک نال تہاڈا عمل ہوے گا۔ نماز صرف بدن نال تعلق رکھ دیے
زکات صرف مال نال تعلق رکھتی ہے کہ حج کا جڑا مسئلہ ہے وہ دونوں نال تعلق رکھتا ہے. اتنے بدن بھی کام کرتا ہے تو پیسے بھی صرف ہوتے ہیں. تو میرے دوست اور بزرگوں مدعا تے مقصد یہ ہے کہ تسی دنیا میں عبادت واسطے آئے جے تے عبادت ہے بدنی تے مالی. ہوں یہ بدنی تے مالی عبادت یہ دو قسم دیا عبادت نے. یہ ہوں بدنی عبادت دا سرگنا عبادت یہ جے نماز. مالی عبادت دا سب تو اچا مسئلہ یہ جے زکات. میرے دوست اور بزرگوں نماز ایک ایسا مسئلہ ہے کہ اگر انسان اس مسئلے نو ادا کرتا ہے یہ پابند ہے تو پھر باقی دے احکام و مسائل جڑے نے انسان انہوں کی بھی پابندی آسانی نال کر سکتا ہے. جہاں بندہ نماز کی پابندی نہیں کرتا نماز نو ادا نہیں کرتا نماز نو پڑھتا نہیں یہ تقاضیاں نو پورا نہیں کرتا اس حکم نو بجا نہیں لیا میرے دوست اور بزرگوں سے باقی دے جڑے اعمال ہیں انہوں اتنے بھی یہ برا اثر پہ بلکہ جہے لوگ نماز نہیں پڑھتے وہ باقی جا کاموں کی بھی پرواہ سے احساس نہیں کرتے. اگر عمر رضی اللہ تعالی عنہ اپنی خلافت کے دور زمانے میں وہ اپنے مطاق افسران گورنر چٹھیاں جاری کرتے ہیں فرماندے نے کہ نمازاں دا خیال رکھو نمازاں وقت نال پڑھو نمازاں وقت نال پڑھاؤ. جے تساں نماز دے مسئلے کوتاہی کیتی تے سستی کیتی تے فرمایا میں تہاڈے دوجیاں کاماں دا بھی کوئی اعتبار نہیں کراں گا. میرے دوست اور بزرگوں نماز بہت بڑا مسئلہ ہے اور دوجیاں لفظاں چنج سمجھو کہ اللہ تعالیٰ دی ذات نے سانو پیدا ہی نماز واسطے کیتا ہے. اسی اس دنیا کے اندر آئی نماز واسطے ہاں. حدیث وچ آوندا ہے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نے اپنے آخری ٹائم اتنے وصیت کی. ایک روایت میں آتا صحابی بیان کرتا اوسانی خلیلی صلی اللہ علیہ وسلم. دوسری روایت میں آتا اوسان رسول اللہ صلی اللہ علیہ وسلم. کی مطلب کہ ایک تھان سے کلا راویہ کا مینو وصیت کی دوجے مقام سے سارے صحابہ کی طرف منسوب ہے کہ سانو سارے وصیت کی. کس گل کی وصیت کی ہے فرمایا لا تشرک باللہ اللہ دی ذات نال شرک نہ کرنا ان کو تلتا بہر رکھتا پاوے تمہیں قتل کر دیتا جائے تے اس بدن دیا بوٹیاں اڑا دیتی جان تے گوشت کے ٹکڑے کر دیتے جان کتلتا ہر رکھتا یا تمہیں اگ میں ساڑ دیتا جائے اگ میں سڑ جانا پسند کر لو کہ برداشت کر لو اپنے بدن دے ریوے ریوے کرا لینا برداشت کر لینا لیکن اللہ دی ذات نال شرک نہ کرنا. دوسرے نمبر پہ فرمایا لا تترک صلاۃ مکتوبۃ فرمایا مرضی فرضی نماز نو ضائع نہ کرنا. اور میرے دوستو اس مقام تو میرا استدلال ہے کہ اللہ تعالیٰ دی ذات پاک نے جہے کام سانو کرن دا حکم دیتا ہے جنہ کاماں دا سانو آرڈر کیتا ہے یعنی عبادات تے احکامات وچوں سب تو اچا مسئلہ نماز ہے. منہیات وچوں جنہ چیزاں تو سانو منع کر دیتا گیا ہے کہ انہاں چیزاں دے تساں قریب نہیں جانا انہاں برے کاماں چ سب تو بڑا کام رب دی ذات نال شرک ہے کہ جنہ کاماں دے کرن دا سانو آرڈر سے حکم دیتا گیا ہے انہاں سب سارے کاماں چ سب تو اچا تے بہتر عبادت تے حکم تے عمل وہ ہے نماز. حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنے آخری وقت صحابہ نو وصیت کی کہ تساں رب دی ذات نال شرک نہ کرنا بھاویں تہاڈے جسم نال کوئی بھی آفت گزر جائے تساں اللہ دی عبادت کرنا نماز پڑھنا نماز نو ضائع نہ کرنا. میرے دوست اور بزرگوں اس مقام تے بھی سمجھ لو ایک پاسے تو شرک تو روکیا ہے دوجے پاسے نماز دی تلقین کی ہے جہاں مطلب سے مفہوم ہے کہ ایک کام سانو کرنے واسطے آرڈر کیتا ہے دوجا سانو ایک کام تو روکن سے بچن واسطے آرڈر کیتا ہے. فرمایا ادھر سڑ جاؤ تو بھاویں بوٹیاں اڈ جان جسم دیا تسا شرک نہیں کرنا تے دوجے کیوں نہیں کرنا اس واسطے کہ اگر شرک کرو گے تو پھر عبدالآباد جہنمی ہو جاؤ گے ہمیشہ کی زندگی تباہ تے برباد ہو جائے گی پھر تسا ہمیشہ اللہ تعالیٰ کی قید و بند میں محبوس ہو کے رہ جاؤ گے. اس واسطے شرک نہ کرو کہ وہ ہی مقابلے تے اگوں کرن دا آرڈر سانو نماز دا دیتا ہے کہ نماز نو ضائع نہ کرو. اور جیسا مطلب ہے کہ جنہیں مشرک بندہ رب دی ذات نال شرک کر کے عبدالآباد جہنمی ہے وہ نجات دا کوئی دوسرا ذریعہ نہیں. اسی طرح جڑا تارک صلاۃ نماز نہیں پڑھتا وہ بھی نجات دا کوئی دوسرا ذریعہ نہیں.
میرے دوست اور بزرگوں حدیث یہ چاہتا ہے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صلاۃ و عماد الدین، نماز دین دی تھمی ہے، دین دا ستون ہے، دین دا سہارا ہے، دین دی دیوار ہے، دین دی بنیاد ہے۔ الصلاۃ و عماد الدین، فرمایا نماز دین دی اے تھمی تے ستون ہے۔ فرمایا من اقام الصلاۃ فقد اقام الدین، جس بندے نے نماز نو قائم کیتا انہیں فرمایا دین نو قائم کیتا۔ من ضیع الصلاۃ فقد ہدم الدین، فرمایا جس بندے نے نماز نو ضائع کیتا اس بندے نے دین دی عمارت نو ٹھا دیتا، برباد کر دیتا، گرا دیتا، اودیاں بنیاداں کو کھیت کے تو اس شہر نو تھلے سٹ دیتا۔ میں دی مثال دینا کیا صاحبان ہے، یہ تھلے تو ہاں ستون تے سہارے ہے واس کھڑے کیتے نے، چوبا دیتی نے، یہ تھلے چوبا کر دو تو صاحبان کھڑا رہے گا کیوں جی؟ اے جڑا درخت ہے، یہ درخت کا جڑا اتنے جنا یہ پروار ہے یہ تھلوں پنا کر دے تو سارا اتنے قائم رہے گا۔ اے مسجد دیا دیواروں کے اندر دے ستون نے جنہ اتنے بھی عمارت سے چھت کھلوتی ہے اور اردو عبارت تک مستعمل ہے، جہاں ترجمہ ہوتا ہے ٹھا دینا، جہاں ترجمہ ہوتا ہے گرا دینا، جہاں ترجمہ ہوتا ہے برباد کر دینا۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے بھی فرمایا ہے کہ جنہیں نماز قائم کی انہیں دین دا محل استوار کیتا، انہیں دین دے محل نو درست کیتا، انہیں دین دا محل قائم کیتا، کہ جنہیں نماز نو ضائع کر دیتا فرمایا نے دین دی عمارت نو گرا کے تباہ تے برباد کر دیا۔ میرے دوستوں میں اس گل ذرا مثال نال واضح کرنا، اے جڑی مسجد ہے کادے واسطے بنی ہے بھائی؟ یہ مسجد بنی ہے نماز واسطے، اسی یہ نماز پڑھنے ہیں، یہ مسجد بنی ہے نماز واسطے، یہ بڑا درجہ مم بنا دلا مسجد بن اللہ وہ بیت الفل جنہ، جہاں بندہ فرمایا رب کا گھر مسجد تیار کرتا اللہ وہ واسطے جنت وچ مکان تیار کرتا، کنا شان سے کنا درجہ۔ یہ ہوں مسجد بنی ہے نماز واسطے، کوئی بگڑیا ماریا دماغ دا رب رسول دا دشمن وہ اٹھ کے اس مسجد کی بنیاداں ٹھانیاں شروع کر دینا، یا تو چڑھ گیا چھت سے اتوں ٹھاؤں یا تھلے دیا بنیادوں کئی لے کے کریدنا شروع کر دیتا ہے۔ تھی آئے مولی صاحب آیا، یہ سارے دوست بزرگ آتے کی کرنا ہے؟ اگر مسیت ٹھاؤن لگا کی خیال یہ نقشہ پسند نہیں ہو؟ اگر نہیں میں انج مسیت ہی پسند نہیں کرتا، وہ کیوں چیڈا کرنا؟ آخر گل کی کو مسجد میں تیرا لاؤن لگا تو کلر پی گیا، آتا نہیں میں مسیت ہی ٹھا دینی ہے، میں نہیں یہاں مسجدوں میں جانتا کی چیزاں ہوتی ہیں، میں یہ برداشت نہیں کرتا، میں ہوں یہ ٹھا کے برباد کر دینا۔ جس نے تمہیں ہو گیا یقین تے تمہیں لگ گیا پتا بھی یہ واقعی بے ایمان مسیت کا دشمن ہے، یہ مسیت نو ٹھاؤندا ہے، میں تے کو پوچھنا کہ مولی صاحب کہتے نہیں تے دوسرے بزرگ بھی سارے اتنے موجود نہیں، تے تمہیں ہوں سامنے آ گیا مسئلہ بھی ایک بندہ ٹھاؤندا مسیت تے مسیت نو گراؤن والے کھوڑے فتوا کی لگتا؟ بھجے منڈیا اتوں ٹیکسی فڑ کے پوچھ کے حافظ عبد القادر صاحب نو بھائی جہاں بندہ مسیت کا دشمن مسیت ٹاوے وہ کی فتوا لگتا ہے؟ کیوں نہیں بندہ پجاؤ گے مسیت نو کہ اتنے بیٹھیا کھلوتیا سارے پاویں پڑھے ہوئے تو پاویں ان پڑھے ہوئے پڑھے ہوئے پاویں پڑھے ہوئے تو پاویں وہ ان پڑھے تے پاویں تا دین نال کوئی عملی تعلق ہوئے تو پاویں نہ ہوئے لیکن تاری غیرت ایمانی جوش میں آ جائے گی اور تصا اتنے سارے مفتی بن جانا بے ایمان کافر ہے سکھ مرتد پار لیا بے ایمانہ ورگا یہ خدا کا گھر تو انہیں پڑے نو کر دو سیدھا تے پدریا کیوں جناب لاؤ گے فتوا کے ہے انہوں آخو گے بے ایمان کہ نہیں، انہوں کافر آخو گے، مرتد آخو گے، سکھ آخو گے، ہندو آخو گے، چوڑا آخو گے، چمار، وہ کوئی فتوا رہے گی جڑا اندر سے صادر نہ کرو۔ اور میرے دوستوں کے بزرگوں نہ تساں پڑھیا قرآن کا ترجمہ تے نہ تساں حضرت محمد صلی اللہ علیہ وسلم کی حدیث بلوغ المرام تو لے کے بخاری شریف تک وہ کتاب کا کیتا مطالعہ تے تواڈے سامنے آیا مسجد کے ٹھاؤن والا سارے بن بیٹھے مفتی بڑا بے ایمان بڑا کافر دیکھو جی خدا کا گھر ٹھاؤندا ہے تے میں تواڈے کولوں پوچھنا کہ مسجد جڑی بنی نماز واسطے انہوں کو تواڈے سامنے ٹھاوے تے تسی سارے انہوں بے ایمان تے کافر آکھو تے جڑا نماز نوں ضائع کر کے سارے دین دی عمارت نوں ٹھاوے کدھر دا مسلمان ہے؟ یعنی نماز نو ضائع کر کے وہ سارے دین کی عمارت نو تباہ سے برباد کر نش کرتا ہے، کیا وہ کوئی فتوا نہیں لگتا؟ یہ پھر تھی سارے مفتی ادھر ایک پڑھیا ہوا مولوی دس نظامی کا محدث سے مفتی فتوا لاوے تو اچھی گہریاں کر دی کلمہ پڑھنے والوں بے ایمان دے لا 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 کلمہ پڑھنے والوں بے ایمان دے پھر تھی بڑے اوکھے ہوتے جے۔ میرے دوستوں تو بزرگوں اسلام دیا کنیاں بنیاداں حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے دسیاں نے، فرمایا بنیاد اسلام علی خمس، اسلام دیا 5 بنیاداں نے۔ میرا سوال ہے
کہ اللہ تعالیٰ دی ذات نے یہ 5 بنیاداں جڑیاں بیان کیتیاں نے وہ اپنا کی ہے، ایک تو کلمہ، دوجا نماز، زکات، حج تے رمضان المبارک دے، یہی 5 نے نا میرے دوستوں نے جڑیاں 5 چیزاں بنیاد اسلام دی قرار دتیاں گئیاں نے، ذرا کہ انہاں دا اپنا عملی اعتبار نال تجزیہ کریے تھا کہ نماز جڑی ہے کس طرح بنتی ہے، وہ واسطے سانو لباس کی پاکیزگی، بدن کی طہارت، اور وہ واسطے پھر وضو، پھر وہ واسطے قبلے کی جیت، پھر وہ واسطے ایک خاص حیت، پھر وہ واسطے ایک پڑھائی، تے پھر جا کے کی بنی نماز۔ کیوں جناب کو محنت صرف آئی، ساڈا وقت بھی لگا تے سانو اپنے بدن نو کچھ حرکت بھی دینی پئی تے پچھلا دکان بھی بند کر کے آئے ہے، خرچ بھی کیتا، حرکت بھی کی تے کچھ آن کے کرنا بھی چاہ تو کچھ وہ اہتمام بھی سانو لباس وغیرہ دا جگہ کی پاکیزگی دا یہ سانو کرنا پیا، تاں بنی ساری نماز۔ تو پھر 5 بار آن کے لوانی حاضری، یہ وقت بھی خرچ ہوا، کاروبار کا حرج بھی ہوا۔ ہوں روزہ جڑا اصا سحری تو لے کے غروب شمس تک جناب رہنا پوچھا، پیاس لگی تا بھی اینی قائم ہونے، جی بھوک لگی تا بھی اینی قائم ہونے، جی کوئی بندہ کرے زیادتی تو تا بھی آخر اینی قائم ہونے۔ میرا روزہ میں ایک تک جا کے تیرے تے زیادتی کرا، مینو روزے کی حالت دفاع بھی منع، میں تینوں جواب بھی نہیں دینا۔ دوجے پاسے جناب ساری اٹھ کے روٹی کھانی، یعنی جدو ساری نیند کا زور ہوتا ادو اصا اٹھنا، بے وقت اٹھ کے کھانا جدو سا روٹین ہی نہیں کھان کا، بے وقت اٹھنا، بے وقت اٹھ کے کھانا، تو پھر وہ بعد ساری دیہی وہ پابندی ہے کہ نہ کچھ کھا سکتے نہ پی سکتے، یہ 30 دن رکھے روزے تو تا ساڈا بنیا کیوں جی کوئی وقت خرچ آیا، کوئی سانو محنت برداشت کرنی تھی، روزہ تو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو بھی اثر انداز ہو جاتا سی۔ اگر جب روزہ چھڈتے فرماندے افطر سال روزہ ختم ہو گیا، اور نال ہی فرماندے وقت اللہ کو روک کہ جہاں سڈیا ناڑا پانی کی وجہ خشک ہو گئی سن روزے کے سببوں، یعنی رطوبت روک دیا جہاں خشک ہو سکیاں ہو گئی سن، وہ فرمایا اصا پی لیا جی پانی، اور وہ بھی ساری ہو گئی جی رطوبت جسم کی بحال وہ سابا کا جو اجر ان شاء اللہ تعالیٰ، تو سارا اجر بھی رب کے ذمہ ثابت ہو گیا، ساڈا اجر بھی ثابت ہو گیا۔ مطلب کی کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات پاک اتنے بھی روزہ اثر انداز ہوتا ہے، یہ ساڈا اینی محنت کا پھر بنیا روزہ۔ زکات وہ بھی اسی جناب زمیندار ہے تو سارا وقت مار کھانا کاروبار دی، پھر تاجر کے سفر دیا مارا کھانا تو کھیتوں سے ادھر نوایا جا کے ادھر نوایا، صنعتکار وہ بھی ملازمت کرا وہ بھی ڈیوٹی دینا دوجے کی، یہ ساریا دقت مصیبت ٹائم کرنے کے بعد خبر اختیار کرنے کے بعد پھر جا کے بڑا ہے وہ پیسے پھر انہیں دیتی زکات کو، جی زکات بھی کنی مشکل نہیں بنی، ہاں زکات واسطے بھی کنی محنت سانو کرنی پئی۔ اسی طرح حج کا مسئلہ 3 مہینے کم از کم تھی بچوں تو جدا ہوتے جی، ایک مسئلہ۔ دوجے نمبر تو تھی چلے جو جہاں کام تصا کرتے تا کام نہیں رہ جائے۔ تیجے نمبر سے تصا ایسے سفر میں چلے جائے جہاں تے سمجھ لو موافق بھی نہیں۔ تو چوتھے نمبر سے سی نفسے سفر بھی ایک بڑی وڈی ساری شہ ہے۔ یہ تو علاوہ پھر جا کے جناب اتنے خرچ کرنا، تے کمریا طرح بندہ بن کے اپنا ایک چادر تننا اتنے ایک لپوٹ کے تے خدا دے گھر دے اردا گرد جلانا پاؤں کرتا ہے، صفا مروا کا طواف کرتا ہے، منا جانا ہے، عرفات جانا ہے، روا پھردا کہ اچھا والا تیرے بوے تے آیا مینو معاف کر، ہاں یعنی کنا کچھ کرتا تو تا جا کے وہ بڑیا اور 3000 اگے تو ہے نا 1600 روپیہ، ہوں اللہ چاہتا 2 ہڈیاں ایک پہ لگتا ہے، 3000 روپیہ خرچ کر کے پھر جا کے حج پورا ہوا۔ میرے دوست اور بزرگوں 5 بنیادیں اسلام نے ذکر کیتیاں نے، حضرت محمد صلی اللہ علیہ وسلم نے بیان کیتیاں، کیوں دے متعلق میں تے سامنے دس دیتا کہ یہ محنت بھی ہوتی ہے، یہ خرچ بھی ہوتا ہے، یہ وقت بھی لگتا ہے۔ کہ 5ویں بنیاد وہ کی ہے لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کیوں جناب یہ کنے پیسے لگے ہیں، یہ وقت کنا لگا، یہ سانو جان نو خیائی کنی چاہیے ہے، یہ واسطے سانو کنا صبر اختیار کرنا پہ۔ ہوں میرا مطلب ہے بنیاداں نے 5 تے 5 بنیاداں تے 4 نے محنت طلب، وقت طلب،
اور फिर वो खर्च भी होता है। तो पंजवीं बुनियाद ना खर्च होवे ना मेहनत होवे ते ना साडे बदन नूं कोई दिक्कत आवे ना सफर इख्तियार करना पवे। और मेरे दोस्तों ते बुजुर्गो हुण मैं तुहाडे कोलों पुछना कि इन्हां पंजां बुनियादां विचों इह जिहड़ी पंजवीं बुनियाद है कलमे वाली, इस कलमे की बुनियाद नूं कोई देवे छड्ड। औंठे खलो के तुहानूं आके आ सांभो मुसलमानों आपदा कलमा मैं नहीं जे नूं जानदा, मैं इहदा इनकारी जे। मैं तुहाडे सारिआं कोलों पुछना मेरे दोस्तों ते बुजुर्गो, तुसीं ਉਹਦੇ फतवे वास्ते मौलवी साहब मगर पहुंचे, दफ्तर पहुंचो तो पूछ के आओ जरा कलमा छड़ दो की आखीगा कि आप ही अल्लाह चाहे तो मुफ्ती बन जाओगे। तो सारे आखना बेईमान मुरतद हो गया, ये वाजिबुल कत्ल है, काफिर नूं मारो बेईमान हो गया, इन्हें कलमा छड़ता मुरतद। मेरे दोस्तों ते बुजुर्गो बुनियादा सन पंज, उन्होंने पंजा तो पंजवां सी कलमा ते बाकी चार सन। उन्होंने चौं की कैफियत तुहाडे सामने तजजिया पेश कर चुका। ते कलमा भी जिस कलमे ते ना तो मेहनत खर्च होवे, ना पैसे खर्च होण, ना कदर इख्तियार करना पै, ना तुहाडे बदन नूं कोई दिक्कत ते तकलीफ पहुंचे, वो कलमा को तुहाडे सामने तरक कर दे तो तुसीं आखो बेईमान है। ते जेड़ा बंदा इस्लाम दी दुनिया बुनियादां नूं गिरावे तो तबाह तो बर्बाद करे, यानी वो नमाज छड्डदा या ज़कात नहीं देंदा या हज नहीं करता तो ठीक हो गया कि उसदे वास्ते दुनिया में कोई फतवा पीछे नहीं रहे। समझ आ गई गल जी? मेरा ख्याल नहीं आई ढिले रह गए। तुम डरन डै पजे कि फतवे करने तो करने लग जाए। हाँ चलो असी तो नमाजी, साडा मुंडा नहीं पढ़ता की करांगे, भरा साडा नहीं पढ़ता, मैं पढ़ना, घर की नहीं पढ़ती, घर की पढ़ती तो अगों धियां नहीं पढ़दियां। पई है मुसीबत अल्लाह क्या तो किते एक दो नमाजी घर कोई है ना किस्मत वाला जी सारे पढ़ अगर सर रजिस्टर्ड बई नमाज करा के घर रजिस्टर्ड होए ने हाँ पढ़नी नहीं, मुसीबतें बढ़ना ही नहीं। मेरे दोस्त और बुजुर्गो आओ है मेरा दूजे रंग नाल भी मसला समझा दिया। पांच बुनियादां क्यों रखियां ने, 6 क्यों नहीं कर दी? या अल्लाह तेरी जात का फजल से करम है, यानी अंदाज ऐसा और अल्लाह ऐसी शाह सुझा रहा कि जिहदे नाल तुसीं मेरे नाल आपे ही पर फतवे लाई जांदे जे, तो तुहानूं गल आपे तो समझ आउंदी कि मसला बड़ा है। 5 क्यों ने, 6 क्यों नहीं कर दित्तियां? 6 क्यों नहीं कीतियां? या इहदियां 4 क्यों नहीं कीतियां? तुहानूं पता है कि मकान उदों बनता जब 4 दीवारां ते पंजवीं, क्यों जी ये 5 जुदा होण तो बनया। जे तो छत पा लीए तो 3 दीवारां ते अगली नहीं, की आखोगे? इहनूं आखोगे बरामदा, इहनूं बरामदा आखीदा। ये बन गया तुहाडा सोफा बरांडा। ते जे बई चारे कंधा कायम ने तो उत्ते छत नहीं तो फिर बन गया खोला। कोई शरीफ आदमी सामनी कंध नहीं या उतली छत नहीं, ये अंदर को अपना कीमती असासा रखने वास्ते तैयार है, अपनी इज्जत इतने रखने तैयार है। ये अंदर सर्दी गर्मी तो अपने आप को महफूज समझता, क्यों वो नहीं समझता पिया यदि दीवार है नहीं भाई या उत्तों यदि छत है नहीं, इतने नहीं साडा गुजारा हो सकता। और मेरे दोस्त और बुजुर्गों 5 इस वास्ते बुनियादा रखियां कि तुहानूं 5 नाल वाह बहुत है। तुसां दुनिया की इज्जत संभालने वास्ते, तुसां दुनिया का माल संभालने वास्ते, तुसां दुनिया दी कीमती चीज़ों को महफूज करने वास्ते और 5 शक्लों नाल मकान तैयार कर दो, 4 दीवारां ते 5वीं छत पा के फिर उसके अंदर अपना कीमती सामान रख दो, फिर जंगला मार दो, फिर समझ दो कि साडा सामान महफूज है। इस वास्ते अल्लाह ने 5 बुनियादा इस्लाम दियां रखियां कि मेरे दोस्तों ते बुजुर्गो जिन्हें तुहाडी दुनिया का सामान इन्हां 5 चीज़ों के बगैर महफूज नहीं, इस तरह नाल तुहाडा ईमान उन्हां 5 बुनियादों के बगैर कायम नहीं। तो मैं गुजारिश कर रहा था कि नमाज क्यों जी अहमियत समझ आ गई नमाज की। मौलवी साहब ने मेरे को पहला मेरे अजीज ने यह दसिया सी कि शैतान ने एक सजदा नहीं किया, एक सजदा नहीं ना किया, ते उन्हें किनू नहीं किया? आदम अलैहिस्सलाम साढ़े प्यो नूं किया सी। हुण मैं तुहाडे कोलों पूछना कि शैतान ने एक सजदा रब दे एक हुक्म नाल किनू नहीं किया? साढ़े बाप आदम अलैहिस्सलाम नूं नहीं किया। ते असां जनाब अली किन्नियां रकातां फर्ज ने दिहाड़ी दियां? 17। अल्लाह की शान जो फर्जां दियां रकातां च कोई रौला नहीं, फर्जां दियां रकातां च कोई रौला नहीं। जे किसी घर भी 17 ही बनदियां ना, ये भावें ऐ हदीस ना पढ़े ते भावें हरफी ना पढ़े, भावें 2 बंदी ना पढ़े, भावें ब्रेक रकातां 17 ही। 17 के सजदे किन्ने बने? 17 दूना 34 सजदे, 34 सजदे दिहाड़ी दे फर्ज है ना साडे ते। 34 सजदे तो किन्नी बार रब ने हुक्म दिता जी कुरान च? मौलवियां अजे तक नहीं जो लभा तो बंदे सारे तुहानूं पुछगे तो तुसीं किन्ना दसदे जे? 700 बेरा अल्लाह ने नमाज का कुरान विच हुक्म दिता। हुण मैं तुहाडे कोलों पुछना कि शैतान एक सजदा ओहदे एक हुक्म नाल साडे प्यो आदम नूं ना करे ते शैतान बेईमान असां
रोटी सजदे दिहाड़ी दे फर्ज खुदा दे 700 मरतबा के हुक्म नाल असा रहमान नूं ना करिए तो असा पक्के मुसलमान है। अल्लाह की जात ने इस वास्ते नक्शा खिंच दिता पहले दिन के बंदिया तेनू पता होना चाहिए कि सजदा करदा रहांगा तो बच जाएगा, अगर सजदा ना करेगा तो पिछली तेरी पानी फिर गई है, मैं एक सजदा नहीं। मेरे दोस्त और बुजुर्गो नमाज के बगैर चारा और नमाज वो मसला के मूसा अलैहिस्सलातु वस्सलाम ये गए और कुरान शरीफ देना ये रात का समा अंधेरी रात ते ताला लगे ठंड लगे नाल घर दे जी भी ने उन्होंने इन्हों लगे ठंड ते नारे की नेरे से पता भी नहीं पैसा जाना किधर नूं राह का भी पता नहीं रात को कौन दसे भी अदर जी इधर नूं राह जाता क्यों जी मैं तुहाडे कोल पूछना कि खुदा का पैगंबर नबूवत उतरन तो पहला अल्लाह का वली है कोई खुदा का पैगंबर नबूवत उतरन तो पहला अल्लाह का वली है कि नहीं। मेरे दोस्तों गल समझनी होवे जिस वाक्य में भी तुसी फड़ लवो उत्थे ही तौहीद समझ आ जाती। ये अल्लाह का वली रात का समय हनेरी रात अगर राह का पता नहीं लगता खलो जाओ उतो पता राह का लिया तो दूजा नाल ठंड लगती है तो मैं अग नजर आऊगी अग लैके आवा क्यों जनाब मैं तुहाडे कोल पूछना कि अल्लाह ताला दे वली अगर गैरदान होंदे तो मूसा अलैहिस्सलाम नूं कितों राह पुछण दी लोड़ सी भाई साडे पिंड नूं राह किहड़ा जांदा। दूजी गल है कि इन्हां वेखी पई आ अग ते वो अग सी वाकई वो जे वली अल्लाह दे गैरदान होंदे तो फिर उधर नूं जांदे ते खलो जो अग पई नजर आउंदी मैं लियावां तो सेकां है। मेरे दोस्तों तो बुजुर्गो खुदा का पैगंबर उस मुकाम से पहुंचा उस मुकाम से जिसने पहुंचा कि अल्लाह ताला की जात ने उस मुकाम से मूसा अलैहिस्सलाम ने आवाज मारी फरमाया ए मूसा फलम्मा अताहा नूदिया या मूसा। जब मूसा अलैहिस्सलाम उस मुकाम से पहुंचे अल्लाह ताला की जात ने आवाज दी क्या मूसा पूछते ने कौन अगो आवाज आई इन्नी आना रब्बो का फखलाना लैक ए मूसा मैं तेरा रब्बा जुटी ला दे ऐसा जोड़ा उतार दे तू असे कौन आवाजा मारन वाला जे खुदा दा वली गैरदान होंदा ते कदी ना पुछदा कौन क्या आवाजा मारदा कह लगे आवाजा देने वाला कौन। मौला फरमांदे ने इन्नी आना रब्बो का फखलाना लैक जुटी पिछा उतार दे अल्लाह क्यों इन्ना का बिनु करदा तो तवा तू पाक मकाम उत्ते जोड़ा पिछा ला दो जुटी पिछा ला दो या अल्लाह हुण की हुक्म है फरमाया नख्तर तो का फस्ता में मायूहा ऐ मूसा मैं तेनू पसंद कर लई मैं तेनू इख्तियार कर लई मैं तेनू चुन लई यानी मैं तेनू पैगंबर बना दिता फस्ता में मायूहा फरमाया कन ला के सुन दो कुछ असीर तेरे वल्ले वही करना ये जी वही होन लगी सुन या अल्लाह की वही फरमाया इन्ननी अनल्लाह ला इलाहा इल्ला अना फाबुदनी वाक़िम सलात अल ज़िक्री। अजे खुदा दा पैगंबर पहला दिन अजे नबुव्वत दा ताज रब करीम ने सिर ते रखा तो उसके बाद नाल ही आर्डर कर दिता कि मूसा तेनू पता होना चाहिए इन्ननी अनल्लाह ला इलाहा इल्ला अना ए मूसा बेशक मैनू अल्लाह ही ते मेरे सिवा कोई दूजा अल्लाह नहीं हूं और मैं ही इबादत दे लायक ही दूजा कोई इबादत दे लायक नहीं। इस वास्ते फाबुदनी मेरी इबादत करो वाक़िम सलात अल ज़िक्री मेरे जिक्र वास्ते नमाज नूं कायम करे। यानी पहले नंबर उत्ते जांदे ही नाल अल्लाह ने अपनी पहला तौहीद दसी ते अमल वास्ते नाल फरमा दिता कि सलात अल ज़िक्री फरमाया मेरे जिक्र वास्ते नमाज नूं कायम करी। इधरों हज़रत ईसा अलैहिस्सलाम उन्हां दी मां ते लगा बुतान जिसले चुक के लैके आईयां अपने बच्चे नूं कौम दे सामने ते कौम ने जिसले देखा कि ऐसा मरियम का निकाह नहीं कीता तो ये मरियम का बच्चा भी गोद विच ले आई है आदे या उख्ता हारून मा कान अबू इमरातन मा कान तुम के बगिया कह लगे हारून दिए पहने
نہیں تیرا باپ مارا تے نہ ہی تیری ماں بدکار تھی، اے مریم کی کر آئی ہے؟ قرآن بیان کرتا تھا اشارت الہے، انہیں اپنے بچے والے اشارہ کیتا، گود انج چکیا ہے تے قوم نے آخیا کی کر آئی ہے؟ اشارت الہے، پتر والے کیتا اشارہ، آخ لگی مینو نہ پوچھو، اسے بچے نو پوچھ لو، یہ سوال میرے کول نہ کرو، میرے گود والے نو کرو۔ تے جس نے ادھر اشارہ کیتا تے قوم بول چاہیے کہ بن کرنے من کانا فلما دے سبیا، اسی اس بچے نال کیویں گل کریے جڑا جے پچھڑ دودھ چنگدا ہے، اس نکے جے نال اسی گل کیویں کریے؟ انہوں نے جس نے اپنا جملہ ختم کیتا تو عیسیٰ علیہ السلام بولتا ہے، انہوں نے کہا انی عبداللہ، حضرت عیسیٰ اماں دی گود وچ آندے نے انی عبداللہ، بے شک میں اللہ دا بندہ، آتانی الکتاب وجعلنی نبیا، مینوں اللہ نے کتاب دتی ہے تے نالے اللہ نے مینوں نبی بنایا ہے۔ انہاں دا سوال کچھ ہور تے او آندے نے انی عبداللہ، میں رب دا نبی، او دا جواب تے اے آکھ تو میری اماں معصومہ ہے، میری اماں بریہ ہے، میری اماں تے جڑا الزام تے تار دیندے جے میری اماں تا کے اگر میں اللہ دا بندہ تے مینوں اللہ نے کتاب دیتی تے نبی بنایا، انہاں دا سوال کچھ تو جواب کچھ، لیکن اس کا مطلب یہ ہے، یہ نتیجہ یہ ہے کہ جڑا خدا دا پیغمبر ہوے او دی اما زانیہ نہیں ہو سکتی، او دی اما بدکار نہیں ہو سکتی، او دی اما اس برے فعل دا ارتکاب نہیں کرتی، وہ اس اخلاقی جرم دی مرتکبہ نہیں ہو سکتی۔ کیوں؟ او دے بطن وچوں اللہ دی ذات نے پیغمبر پیدا کرنا ہے، اگر وہ اما ایک کمزوری ہوے تو پھر پیغمبر کے متعلق شک پہ جاتا ہے، اور پیغمبر پھر میدان واضح طور پہ اپنی پوزیشن پیش نہیں کر سکتا۔ اس واسطے فرمایا کہ میں اللہ دا نبی ہاں، جی دا مطلب ہے کہ خدا دے پیغمبر دی اما برے فعل دا ارتکاب نہیں کر سکتی۔ ہونے دے بعد اے عیسیٰ سانو یہ بھی دس کے اور کوئی ڈیوٹی اگر جانا نہیں مبارکن اینما کنتو، وہ جڑیا مسلیاں دا رولا ساتھوں اج نہیں مکدا، عیسیٰ علیہ السلام نے وہ ماں دی گود وچ ہی حل کر دیتے۔ اینما کنتو جعلنی مبارکن اینما کنتو، وہ مینوں اللہ نے برکت والا کیتا جتھے بھی ہوا، پاوے ماں دی گود وچ آواں میں تاوی برکت والا، میں زمین اتے آواں میں تاوی برکت والا، میں آسمان اتے آواں میں تاوی برکت والا، میں دوبارہ دنیا تے آواں میں تاوی برکت والا۔ اینا ماں وہ میں جتنے بھی ہوا تھا تو اج نہیں مسئلہ مکدا، حضرت عیسیٰ نے ادو میں ہر ویلے برکت والا۔ میرے دوست یہ بعد آخر لگے اللہ دی ذات نے مینوں اور بھی کچھ آخیا ہے، اے عیسیٰ کی آخیا کہ اوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا، اللہ دی ذات نے مینوں وصیت کیتی ہے کہ عیسیٰ نماز پڑھی، مینوں نماز دی کیوں جی کنی عمر ہے عیسیٰ علیہ السلام دی؟ اجے چند گھنٹیاں دے، اجے چند منٹاں دے، یہ وصیت ادو پہلا ہو چکی ہے، یہ بعد ہی آن کے آتا ہے۔ آدھے نے مینو اللہ نے وصیت کی کس گل کی؟ اگے نماز دی تے زکات دی، کدوں تک ما دمت حیا، میں جنہ چر زندہ رہا۔ وصیت تے نصیحت یہ فرق ہوتا ہے، نصیحت عام ہوتی ہے تو وصیت ہوتی ہے خاص، بھائی میں تیری خیر خائی بھرا کرنا کہ انج کرنا تیرا فائدہ ہی۔ وصیت ہوتی ہے مرن والا جہاں گلا آخ جائے، وہ وصیت ہوتی ہے۔ اللہ نے بھی نماز کے متعلق وصیت کر کے یہ دسیا کہ جی تا مرن والا آخ دے تو انہوں وہی سمجھ دو۔ اسی طرح نماز کی وصیت ہے کہ نماز نو قائم کرنا، وہ جی کل کا معصوم بچہ تو نماز کا آڈر بھی رب کرے لیں کہ نماز پڑھو، اتنے بچے نو آڈر ہے، لیکن ساڈا کی حال تے عالم ہے، اصل نمازاں دی پرواہ تے دھیان نہیں۔ کیوں جی ہے سارے پڑھ دو، سارے پڑھتے ہیں نہیں پڑھتے؟ میرے دوستوں تے بزرگوں سن رکھو، نماز کا ترک کرنا بہت بڑا جرم جو میں ابتدا واضح کر چکا۔ پھر سن لو، بے نماز بندہ جہنمی جے وہ دوزخ وچ جائے گا، بے نماز محمد مصطفیٰ دا ساتھی نہیں، بے نماز حوض کوثر دا پانی نہیں ملے گا، بے نماز حضور دی شفاعت تو محروم رہے گا۔ میرے دوستو بہت بڑا جرم جے نماز دا چھڈا، وہ بندہ پیدا ہی نماز واسطے ہے، تو جے نماز نہ پڑھے تو ذلیل ہی ہونا۔ اللہ تعالیٰ فرماندے نے، فرمایا محمد رسول اللہ
والذین معه أشداء على الكفار رحماء بینہم. فرمایا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ دے رسول ہیں، اللہ دے پیغمبر ہیں. کہ فرمایا میرے پیغمبر دے نال دے، میرے پیغمبر دے ساتھی والذین معه، میرے پیغمبر دے ساتھی. یا اللہ تیرے پیغمبر دے ساتھیاں دی نشانی کی ہے؟ فرمایا شداء علی الکفار رحماء بینہم. فرمایا کافراں تے بڑے سخت نے تے آپس وچ ایک دوسرے تے بڑے ہی مہربان نے. یا اللہ اے جڑا وسو بیان کیتا ہی اے کدوں کافر سامنے آن تو مقابلہ ہوئے تے اسی ویکھیے کہ آ فلانا فلانا محمد دا ساتھی ہے، آ فلانا فلانا تیرے سونے دا ساتھی ہے. کدوں آپس وچ انہاں نوں معاملہ پوے ایک دوسرے نال مہربانی دا ثبوت مہیا کرنا تے اسی ویکھیے کہ محمد مصطفیٰ دا ساتھی ہے. یا اللہ تو سانو ایسی نشانی دس، مینوں بڑا دل پیا ترسدا تے تڑپدا، میں معلوم کرنا چاہنا کہ محمد مصطفیٰ دا ساتھی کیڑا ہے. اے جڑے تو وصف دسے نے اے کدوں جنگ لگے، کدوں کافر مدے مقابلہ ہون تے کدوں پتہ لگے کہ شداء علی الکفار ایمان والے کافراں تے سخت نے. کدوں آپس وچ کوئی مسئلہ انہاں نوں لوڑ پے ایک دوسرے نال محبت تے رحمت دا ثبوت دین. یا اللہ میں تو ہونے بڑا کالا، یا اللہ مینوں دس کہ تیرے محمد مصطفیٰ دے ساتھیاں دی ایسی نشانی کوئی ہونی چاہیے جڑی میں ہونے ویکھلا تو مینوں تسلی ہو جائے. اللہ تعالیٰ فرماندے نے تراہم رکعن سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا. فرمایا تو میرے محمد دے ساتھیاں نوں ویکھے گا تراہم رکعن سجدا، اے رکوع کردے ہون گے، اے سجدے کردے ہون گے. فرمایا میرے محمد دے ساتھیاں نوں ویکھنا چاہنا ہے کہ جا کے مسیتاں ویکھ لے، نمازاں پڑھ دو، اے رکوع تے سجدے کر دے. محمد مصطفیٰ دے ساتھیاں دی نشانی دوسرے دے میرے اندر ہن کلک ہے. وہ میرا دل تڑپدا کہ میں چھتی نال محمد مصطفیٰ دے ساتھیاں دا دیدار کراں. اللہ مینوں ایسی نشانی دس جہدے نال میں مسیتوں اڑا ہی ویکھ لواں کہ محمد مصطفیٰ دا ساتھی، آ کملی والے دا ساتھی. اللہ تعالیٰ فرماندے نے وہ جلدی ویکھن والا. فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود. فرمایا انہاں دے چہریاں تے سجدیاں دے نشان ہون گے. جے چھتی ویکھنا ہی تے چہریاں نوں پڑھنا تینوں چہرہ دسے گا کہ محمد مصطفیٰ دا ساتھی. میرے دوستو تے بزرگو اس ایت تو کی پتہ لگا کہ جیڑا نمازی ہے وہ محمد مصطفیٰ دا ساتھی ہے. یہ بھی پتہ لگا وہ جیڑا کافراں دا نال سخت ہے، جیڑا کافراں نال دشمن ہے، جیڑا کافراں نال جہاد کردا محمد مصطفیٰ دا. یا ایھا النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم. اے میرے پیارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کافراں نال جہاد کر تے انہاں تے سختی کر. اللہ تا آکھے انہاں تے سختی کر، اللہ تا آکھے انہاں نال جہاد کر تے اسی پائیے پیار. اللہ آکھے انہاں نال جہاد کر، انہاں تے کر سختی تے اسی کریے نرمی تے اسی کریے. تانوں میرا خیال سمجھ نہیں آئی؟ ہاں آ گئی ہے سمجھ؟ اوے اللہ نہ کافراں نال سختی کرو، انہاں نال نرمی ورتن دی لوڑ نہیں. اوے کافراں نال جہاد کرو، انہاں نال پیچھے ہٹن دی. مینوں سمجھ نہیں آئی. کل اسی آندے ساتھی 1000 سال اج ساری پوزیشن بڑی چھتی بدلی ہے. اور گل میں اس مسئلے جو کچھ سمجھیا یہ جنہوں نے 1000 سال آخیا کہ اج انہوں نے پوائنٹ بدلیا ہے، انہیں اپنے کولوں نہیں بدلیا کسی نے. میرا خیال ہے تھی ہوں جاؤ گے تو روس نے کھڑے بدلا ہے. تصا آخنا کھوڑے ہندوستان دے بعض بندیاں نے پہ کے میرا خیال تے نظریہ ہے یہاں واقعات کی روشنی کہ یہ جڑا تبدیلی آئی ہے نظریات کہ اسی ہوں لڑن کی پوزیشن نہیں. یہ آواز رب میں جنہوں نے آخیا اسلام جہاد نہیں، یہ انہوں کی آواز ہے. وہ مسلمان اللہ فرماتا ہے نہ بے ایمان سختی کرو تو یہاں جہاد کرو.
میرے دوست اور بزرگوں میں عرض کر رہا تھا بے نماز محمد مستفا دیا ساتھیاں وچوں نہیں تے بے نماز حوض کوثر دا پانی بھی نہیں لبنا. حدیث وچ آندا حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں حوض کوثر تے کھڑا ہوواں گا, میرے امتی آن گے تے میں انہاں نوں پانی پیاواں گا, سیان کے پیاواں گا, پہچان کے پیاواں گا. صحابہ نے سوال کیتا رب دے حبیب اوتھے تو سارا جہان اکٹھا ہے, تسی امتی سیانو گے کس طرح؟ کیوں جی سوال کیتا صحابہ نے, ہے نا حدیث. صحابہ نے سوال کیتا حضرت محمد صلی اللہ علیہ وسلم تو کہ تسی سارا جہان اکٹھا ہوئے گا, اپنا امتی اوتھے وچ کیویں پہچانو گے؟ سوال کیتا صحابہ نے, بول کے سارے نہیں بولتے, میرا خیال کئی نتیجے دے کیتا ہے نا. ہوں میں تہاڈے کولوں پوچھنا, اگر صحابہ محمد مصطفیٰ نوں غیب دان سمجھدے ہوندے تے سوال کر دے کی ایمان ہویا صحابہ دا کہ اللہ تو سوا غیب دان کدے سوال کیتا؟ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے جواب سمجھیا کہ جنہوں نے 1000 سال آخیا اج انہوں نے پوائنٹ بدلیا ہے, انہیں اپنے کو نہیں بدلیا کسی نے. میرا خیال ہے تھی ہوں جاؤ گے پھر روس نے کھڑے بدلایا. آخنا کھڑے ہندوستان دیا بعض بندے نے وچ پا کے, میرا خیال تے نظریہ ہے یہاں واقعات کی روشنی کہ یہ جڑا تبدیلی آئی ہے نظریات کہ اسی ہوں لڑن کی پوزیشن نہیں, یہ آواز نہ بنے ہو. جنہوں نے آخیا اسلام جہاد نہیں, یہ انہوں کی آواز ہے. وہ مسلمان کو اللہ فرماندا ہے نہ بے ایمان سختی کرو کہ انہوں جہاد کرو. میرے دوست اور بزرگوں میں عرض کر رہا تھا بے نماز محمد مصطفیٰ دیا ساتھیاں وچوں نہیں تے بے نماز حوض کوثر دا پانی بھی نہیں لبنا. حدیث آندا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں حوض کوثر تے کھڑا ہوواں گا, میرے امتی آن گے تے میں انہاں نوں پانی پیاواں گا, سیان کے پیاواں گا, پہچان کے پیاواں گا. صحابہ نے سوال کیتا رب دے حبیب اوتھے تو سارا جہان اکٹھا ہے, تسی امتی سیانو گے کس طرح؟ کیوں جی سوال کیتا صحابہ نے, ہے نا حدیث. صحابہ نے سوال کیتا حضرت محمد صلی اللہ علیہ وسلم تو کہ تسی سارا جہان اکٹھا ہوئے گا, اپنا امتی اوتھے وچ کیویں پہچانو گے؟ سوال کیتا صحابہ نے, بول کے سارے نہیں بولتے, میرا خیال کئی نتیجے دے کیتا ہے نا. ہوں میں تہاڈے کولوں پوچھنا, اگر صحابہ محمد مصطفیٰ نوں غیب دان سمجھدے ہوندے تے سوال کر دے کی ایمان ہویا صحابہ دا کہ اللہ تو سوا غیب دان کدے سوال کیتا. حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے جواب فرماندے نے جڑا مینوں سوال کیتا جے میں تہاڈے کولوں سوال کرنا, مینوں دا جواب دو, تہاڈا وچ ہی مسئلہ حل ہو جائے گا. اگر حضرت محمد مصطفیٰ غیب دان سن تے وہ اگوں جواب دے اے جڑا مینوں سوال پہ کر دے جے تانوں پتہ نہیں میں غیب دان. حضرت فرماندے جے صحابہ ہی پھسل گئے سن یا صحابہ ایک مسئلے الجھ گئے سن یا انہوں غلط ہی لگ گئی سی کہ محمد مصطفیٰ ہی فرماندے تے میں غیب دانا, تو اگے دی گل کی کیوں جی جناب نے کیتی نہیں کی. یہ بعد آپ نے فرمایا میں ایک سوال کرنا, اگر جی فرماؤ. فرمان لگے کالے رنگ دے گھوڑے ہوں سیاہ رنگ دے بہمن تے انہاں وچ ایک 5 کلیانا گھوڑا کھلوتا ہوئے دھیان لاؤ گے. انہاں آخیا حضرت دوروں پہچانا گیا وہ 5 کلیانا گھوڑا. فرمایا قیامت والے دن میری امت 5 کلیانی ہوے گی, جتھے جتھے وضو دا پانی پہنچ چکا تھان چمکتے ہون گے, میں اتوں پہچان لگا میرا امت. کیوں جی بے نماز یہ بھی تھان چمکتے ہون گے. ہاں جی تھان نہ چمکے تو حوض کوثر تے اپر جائے گا کہ اگر تھوڑا مینو یہ تو پیالہ بیاج. نتیجہ نکلیا بے نماز حوض کوثر دے پانی تو محروم رہے گا, یہ پانی اتنے نہیں لگے گا. میرے دوستوں تے بزرگوں جس لے قیامت دا دیہڑا ہوئے گا
حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پاس یہ سارے لوگ سارے نبیاں کوئی چکر کٹن دے بعد جناب دی خدمت وچ حاضر ہون گے تے آ کے عرض کرن گے اللہ دے حبیبا ساڈی گل نوں من کے تے ساڈے نال تر پیا جے ساڈی شفاعت کرو سانوں جواب نہ دینا حضرت جی سانو جواب نہ دینا ساڈے نال ٹر پیو فرمایا کیوں نہ جواب دیاں اے اللہ دے حبیب جی آدم کول گئے انہاں جواب دیتا تے اسی موسیٰ اسی آ گئے ابراہیم علیہ السلام کول انہاں جواب دیتا تے اسی آ گئے نوح علیہ السلام کول انہاں جواب دیتا تے اسی او دے بعد آ گئے یعقوب علیہ السلام کول انہاں جواب دیتا تے اسی آ گئے موسیٰ علیہ السلام کول انہاں جواب دیتا تے اسی آ گئے عیسیٰ علیہ السلام کول حضرت جی انہاں جواب دیتا تے اسی آ گئے تواڈے کول جے ہن تساں جواب دیتا تے تواڈے تو پیچھے نبی کو نہیں جان گے کیدے کول میدان حشر وچ اے شفاعت دے طلبگار محمد مصطفیٰ دی خدمت عرض کرنگے حضرت تو آٹھے پیچھے نبی کو نہیں اسی جان گے کیدے کول میرے دوستو تے بزرگو حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ٹر پے نے کہ وہ اللہ دے دربار وچ آ کے پے گئے سجدے پی گئے میرا سوال ہے اس مقام اتنے سجدے جو پی گئے نے سیدھا دربار میں آن کے سوال کیوں نہیں پیش کیتا اے سجدے جو پی گئے نے تے اپنے کام لگ گئے نے جس مطلب واسطے آئے نے وہ اللہ دے دربار میں آ کے بیان کیوں نہیں کیتا حضرت محمد صلی اللہ علیہ وسلم پی جان گے سجدے کہ اتنے دوجے نبیاں طرح یہ نہیں آخر گے اللہ رب اللہم سلم نفسی سارے پیغمبر اپنی اپنی جگہ اتنے اپنی جان دی سلامتی دی دعا کرتے ہیں حضرت یعقوب علیہ السلام دی آواز آتی ہے رب سلم نفسی حضرت ابراہیم بھی یہ دعا کرتے ہیں موسیٰ کلیم اللہ بھی یہ دعا کرتے ہیں نوح نجیب اللہ بھی یہ دعا کرتے ہیں علیہ الصلوۃ والسلام جہانا دے پیر محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آ کے پہ جان کے سجدے تے اوتھے نہیں آکھن گے رب سلم نفسی یا اللہ میری جان بچا لے بلکہ آکھن گے یا اللہ میں سوال نہیں کردا کارن جان پیاری یا اللہ میں سوال نہیں کردا کارن جان پیاری لیکن آخرا نہیں جانا ہے عاجز امت بچاری اللہ میں اپنی جان کا سوال نہیں کرتا جی دوسرے پیغمبر پہ کرتے ہیں لیکن میری امت دے لوگ اے مینو تیرے دربار چ لایا سفارشی تو میں انہاں واسطے تیرے بوئے تے آ گیا یا اللہ میں سوال نہیں کرتا کارن جان پیاری لیکن ویکھ رہا نہیں جانا ہے عاجز خلق بچاری سوال نہیں کرتا بیٹی کارن نہ ہی دعا لالا بخش لے اینا آسیاں تائیں کر کے فضل کمالا نعرہ تکبیر جواب دے دتا اج نبیاں اپنیاں امتاں تائیں سب دی کرا سفارش اج میں نہ چھوڑا نہیں اللہم اغفر لامتی اے اللہ میری امت نو معاف کر دے مگر یہ گل آخی کتھے آ اے کتھے جا کے آخیے سجدے پہ کے او دے دربار وچ پیشانی رکھ کے او کئی چر سجدے پہ کے تے کوئی عرضاں پہ کردے نے عرشاں والیا اے میری امت اللہ فرماندے نے ارفع راسک یا محمد میرے حبیبا اٹھا سر چکو یا اللہ جس مقصد واسطے سر رکھیا ہے یہ پورا نہ ہوگا تو کی کرا فرمایا سن تو تا وشفا تو شفا کملی والیا سوال کر میں منظور کرا تو شفاعت کر میں قبول کرا فرمایا سونیا مطالبہ پیچھوں پیش کری تو دی منظوری دی گارنٹی پہلا لے لو سجدے پہ گئے نے سجدے پہ گئے نے سیدھا کیوں نہیں آخیا اس واسطے کہ اللہ دی ذات نے تانوں دس دیتا ہے کہ محمد مصطفیٰ دے غلاموں تہاڈی نجات سجدے وچ جے تہاڈی نجات سجدے وچ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پاس ایک صحابی آندا ہے حضرت جی میرا ایک سوال ہے فرمایا دس کی ہے کہن لگا میرا دل چاہتا کہ میں تہاڈے نال جنت وچ ساتھی ہوواں
میں تے نال جنت وچ رہنا چاہنا. فرمایا انی بکثرت السجود، فرمایا جے میرے نال رہنا چاہنا تے پھر سجدے بہتے کریا کر. اتنے فردی نہیں کوئی پڑھتا، اتنے فردی نہیں کوئی پڑھتا. حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تہجد دی نماز سے کھلوندے نے، ایڈا طویل قیام ہے کہ قد تورمت قدماہ. حدیث وچ آوندا ہے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پاؤں مبارک متورم ہو جاندے، سوج پی جاندی. ایک دن ام المومنین رضی اللہ تعالی عنہا عرض کردیاں نے اللہ دے حبیبا اینا اپنے تے بوجھ کیوں پاؤندے جے، اینی مشقت تے تکلیف کیوں برداشت کرتے جے؟ ایشا کیوں؟ اور جدو اللہ دی ذات نے اعلان کر دیتا غفر لک ما تقدم من ذنبک وما تاخر، اور کملی والے اساں تے تیرا قیامت نو حساب ہی نہیں لینا. تسی پھر اینیاں لمیاں نمازاں. اور میرے دوستوں تے بزرگوں، محمد مصطفیٰ دا حساب نہیں، نبی صلی اللہ علیہ وسلم نو قیامت نو پوچھ بھی نہ ہونی ہوے تے پھر جہانہ دا پیر محمد مصطفیٰ نماز وچ اینا چر کھلوندا ہے. پھر نفلی نماز وچ فرمایا عرض کیتی حضرت اینا کیوں پہاڑ پاندے ہو؟ کہن لگے عائشہ اللہ دا میرے تے کرم ہوے کہ اللہ دی ذات نے میرا حساب ہی نہیں قیامت نو لینا تے مینوں سب کچھ ہی چھڈ دتا ہے. افلا کون عبدن شکورا، انہیں ایڈا وڈا احسان کیتا تے میں شکریہ ادا نہ کرا، میں شکریہ ادا نہ کرا. حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم شفاعت کرن گے، اللہ آکھے گا میدان حشر 1/3 لے جاؤ، پھر آن کے سجدہ، فرمایا ادھے لے جاؤ، پھر آ کے سجدہ، اللہ فرمائے گا سارے لے جاؤ، پھر آ گئے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم. سونیا ہوں کعبے واسطے یا اللہ جڑے میرے امتی وہ میرے غلام میرے تابع دار تو فرما بردار میری شفاعت تو پہلا تیرے جہنم دے قید خانے وچ جا چکے نے، میں انہاں قیدیاں واسطے آیا، وہ میں انہاں قیدیاں واسطے. وہ اس طرح دا مرشد کسے نو لبے گا جا؟ ہاں کسے نو لبے گا اس طرح دا پیر؟ میرے دوستوں تے بزرگوں، اور دنیا وچ بھی تواڈے خیر خواہ تے قیامت نو بھی اُنّا چر تک جنت نو نہیں جانا جنہ چر محمد مصطفیٰ اپنی امت ساری نال نہ لے کے ٹر. میرے دوستوں چوتھی بار جسلے آئے تے آکھن گے میرے جڑے قیدی اوتھے قید ہو چکے نے میں انہاں واسطے آیا. اللہ فرمان گے میرے حبیبا جاؤ جا کے اپنے قیدیاں نو کڈ لو، اپنے قیدیاں نو اتوں کڈ لو. یا اللہ انہاں نو تا جہنم دی اگ نے ساڑ دتا، انہوں جہنم دی اگ نے جلا دیتا، وہ تو ہو گئے کولے، میں ہوں کیویں لبا تے کیویں کڈا. مولا فرماندے نے میرے حبیبا میں تیرے امتیاں واسطے جہنم دی اگ نو آڈر کر دیتا ہے کہ خبردار وہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے غلاماں دے عذاب وضو نہ ساڑی، وضو والے تھا نہ ساری. میرے دوستو اللہ دے حبیب عرض کرن گے یا اللہ عذاب وضو تا بچ رہے مگر باقی سڑ گئے، اے میں کہڑے ہسپتال وچ لئی پھرا وہ تو باقی جڑے سڑ گئے. اللہ فرمائے گا میرے حبیبا کتے لے جان دی لوڑ نہیں، اسا جہنم دے نال ہی ایک ہسپتال بنایا ہی اوتھے داخل کرا دے، نال ایک نہر چل دی ہے اس نہر وچ سٹ دیو. فرمایا وہ سٹ دینا سونیا تیرا کم تے لطیف وجود بنا دینا میرا کم. ہوں سارے اکٹھے کر لیں، جہانا دے پیر نے سارے امتی اکٹھے کرنا ہے. یہ جا رہا جی سلار اعظم، یہ جا رہا جی امام اعظم، یہ جا رہا جی قائد اعظم. جہانا دا پیر اگے جا رہا محمد مصطفیٰ دے غلام، کافرہ تے جلوس پیچھے جا رہا ہے. حضرت فرماندے نے میں جنت دے دروازے تے پہنچاں گا، استقرئ باب الجنت، میں جنت دا دروازہ کھٹکھٹاواں گا تے اگوں آواز آوے گی من انتا، اے دروازے نال کون ہے، اے کنے بوا کھٹکھٹایا ہے؟ تے حضرت آکھن گے میں محمد میں آمنا جایا صلی اللہ علیہ وسلم، میں محمد میں آمنا جایا، بوا کھولو جلدی کر کے میں امت نال لے آیا.
وہ دربانا چیتی بوا کھول اج میرے غلام تے میرے امتی میرے نال آئے نے جنت دا دربان بوا کھولدا ہے تے نالے عرضاں کی کردا ہے کہ اللہ دے حبیب جس دن تو میری ڈیوٹی اللہ مالک الملک نے ایتھے لائی سی میں اس گیٹ دا دربان بنیا وہ اللہ نے فرمایا سی کہ دربان سن لے کوئی بھی آن کے پیا آکھے تو اے دروازہ نہ کھولی جنہ چر تک آمنا دلال حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک نہ آ کے آکھ نعرہ تکبیر میرے دوستو تے بزرگو نجات کتھے آ سجدے وچ نجات ہے نجات سجدے دے بغیر قتل نہیں ہو سکتی اسی لوگ انہاں جلسیاں چاہ کے تے چسکا تلاش کرن دی کوشش کرنے ہیں چسکا تلاش کرن دی کوشش کرنے ہیں تے پھر بہتا خیال یہ ہوتا ہے بھائی یہ دجیا تے کنا ک برسیا بھائی کھل لا تی کے 20 پجا دیتی سو این 50 سو جتوں آئے سن بڑے خوش کر تک بڑے خوش پھر شیر بڑے پڑے ہی انہیں بڑی آواز آ گیا کہ سیدھی گئی یہ بھائی آپ بھی ادا سدنا جی کیوں جی ساڈا اینا تو ہی ہے اسی جلسیاں چاہ کے ہو کچھ نہ بنیا میرے دوستوں تے بزرگوں سن رکھو وہ یہاں جلسیاں آن کے کوئی مسئلے لے کے جا نماز لے کے جاؤ زکات لے کے جاؤ روزہ لے کے جاؤ حج لے کے جاؤ وہ اتو دین لے کے جاؤ عمل لے کے جاؤ پچھلی کتائی کی معافی منگو گا خبردار ہو کے ساڈا تو رنگ ہی بدل چکے اسی تو جا ہی کسی ہور پاسے پے ہاں یاد رکھو بنا نماز دو آ جڑے جلسے نے بھی دین ہے کیوں جی دین ہے کہ نہیں آ جلسے دین ہے کہ نہیں ہاں یہ جلسے بھی دین ہے تبلیغ دے 3 شعبے نے تبلیغ دے 3 شعبے نے درس تدریس دا کام پڑھنا پڑھانا تحریری طور اتنے مسائل لکھ کے لوگوں کے سامنے لیانے تے یا تقریری طور اتنے سٹیج پہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور دیگر انبیاء اللہ دی ذات نے انہوں نے سٹیج اتنے کھڑا کیتا اس مشن کو ادا کر تصا تبلیغ کرو تقریری تبلیغ کرو اے جڑا جلسیاں دا انتظام کیتا جاندہ تو سر پھریا یہ کوئی تو چندہ کٹھا کر کے تے ورے دے دانے پا لیں گے ہاں یہ نہیں یہاں دا نہ کاروبار چلاؤ نے تھوڑے فنڈا نہ وقت کی شاید کو نہیں تو دینا کی اب میں موڑ سے سوال کر طریقے سے انہیں آخیا جی یہ پارٹی بہت ہی بخیل کیوں ہوتی ہے ایک سوال یہ کیتا دوجا یہ کیتا بھی ساریا پارٹیاں تمہوں کیوں فتوے لاؤں یہ 2 سوال آئے سن موڑ میں آخیا پہلی کا جواب طے آ یہ بڑے رولے چ پھسے سن کبھی میاں پی گیا انہوں 37 دن کبھی پی گیا مہینے پچھوں تو کبھی برے چ کئی بار اج کی اج 11ویں شریف اج کی ہے کہ کجیاں ٹھوٹیاں کیا تھوڑا چر مگر کنڈے ملتا ہے ہاں کنڈے چھڈن گے تا کنڈا کر کے ترے جاؤ مگر مگر کنڈے جڑے اج تو 2-4 سال پہلے سنے نے وہ بھی آن پہ مینو ایک تعجب ہے پتا نظر اس گل تو یہ مسئلے کا کی چھایا کہ حضرت امام حسین وہ تو اپنی جان لڑا گئے تقریباً 100 کے قریب برچیاں تے تلواراں دے زخم جسم تے آئے سارا کنبا میدان نانواز اللہ نو پیش کر دیتا انہاں دیاں کجیاں ٹوٹیاں کہ امام جعفر صادق جی دا بگڑے ہی کچھ نہیں وال بھی نہیں ونگا وہ کنڈے وہ دے کنڈے تھی پرو ہن کنڈے سال دیہڑی پا کے تے وہ بعد واری آ جانی کنالیاں تے پراتا مگروں کو مک گیا سلسلہ مڑ کے پراتا جدوں کو بڑا 2 بار ادھر تصا رواں ہو گیا نا وہ بعد جٹا والے گڑ والے کڑائے وہ جس ویسے تھی چل گیا تو مڑ کے سابن والے کڑائے چھڈن گے تمہیں کتنے پہنچا کے میرے دوستوں تے بزرگوں کچھ ہوش کر چھڈایا سی یہ کچھ جان چھڑائی سی یہاں تو جان چھڑائی سی شمائی والے قبر تو بھائی مریدا جنہوں ٹھیکہ دیں کئی ٹھیکہ نماز نہیں جو پڑھ دیجیے کہ بیعت کی اصل ٹھیکہ دیتا ہے قیامت نو انہاں آخیا حوض کوثر مریدا ساڈا چندا ساڈا جنت ساڈا ٹکٹ اصا دینے تینوں نماز والا کی وقت پیا سی جو بیٹھے ہیں وہ مطلب ہے کہ فکر نہ کر کٹھے رہاں گے جدھر سانو پہن گیا تو بھی نال کرنا پہ ہاں ابھی ٹھیکے تے سارا کام کیتا ہے
بیٹھا رسلا بھائی اصا چھڈایا تمہیں یہاں ٹھیکےدار کو اصا چھڈایا تمہیں اپنی برادری کو سمجھ گئے اصا چھڈایا اپنی برادری کو اصا چھڈایا تھوڑیاں رسموں کو جی گزارا نہیں ہوتا آخری ساڈا گھول آ جی ہوں برات کا واجا نہ وجے تو اصا پیسے ٹھوکنے نے گھول بھی کئی آخری کر سارے تین لا دینا بدماشی نجائز فلور خرچی اتنے یہ نہ ساریا بیماریاں تو تاری چھڑائی جان تو یہ جی نجائز تو اصا آخیا بھی ہاتھ جڑے جرا ادا کرو ایسے چاہیے یہ اتنے کرنا اتوں یہ نہ آخیا ہوں اصا کتنے بھی خرچ نہیں کرنا اصا کتنے بھی وہ نجائز رہے سن وہ نجائز رہے سن ہاتھ سی نہ رواں ادھر ڈہ سن ادھر تھی کہ تمہیں فڑا کیونکہ ہاتھ رواں جو سی اصا وہ رواں ہاتھ چڑھا کے اصا آخیا بھی سیدھے پاسے پی جاؤ یہاں آخیا یہ مطلب ہے کہ ہوں کسی نے کچھ نہ دو کیوں جی یہ گل کے کچھ ہو ہاں یہ ہے کدے مسیت نہ ڈٹھی کلمہ یاد نہ آوے وہ جنہ کدے مسیت نہ ڈٹھی تے کلمہ یاد نہ آوے وہ بھی ہو گیا ہنفیاں وچوں رب تھی نہ شرماوے وہ کھونا ہنفی تے نماز نہ پڑھنی معلوم ہوتا ہے کہ مولوی عبدالستار دے زمانے میں ادھر تا بندے چور پنا نماز نال کرتے سن لیکن ساری برادری اہل حدیثاں کوئی نہیں سی بے نماز ہوتا لیکن ہون اگر مولوی عبدالستار ہوندے تو تمہوں آدھے کملے محمد مصطفیٰ دے امتی ہون دا دعویٰ کر دیو تے نماز دے بغیر چارہ نہیں حضرت قرآن چ اللہ نے فرمایا کلو نفس بما کسبت رہینا الا اصحاب الیمین فی جنات یتساءلون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین قرآن شریف لم نک من المصلین فرمایا جنتی جنت نو چلے جان گے تے جہنمی جہنم نو چلے جان گے تے جسلے جنتی جنت نو چلے جان گے تے جہنمی جہنم نو چلے جان گے تے جنتی دھیان مارن گے سانو فلانا فلانا بندہ پنڈ دا نہیں دیدا فلانا سی نظر نہیں آتا اللہ کو سوال کرن گے یا اللہ ساڈا فلانا اللہ فرماوے گا جہنم وچ دھیان مارو جسے جہنم وچ ویکھن گے تے او جہنم وچ ڈبکیاں لیندے پھردے نے اگ وچ سڑدے پھردے نے قرآن ہے سورہ قلم حوالہ غلط ہوئے تے میں ذمہ دار ہوں سورہ قلم دے اندر اللہ مدثر دے اندر اللہ تعالیٰ نے بیان کیتا 29 سپارہ یہ آیت میرے کو حوالہ میرے کو لے جو ترجمے والا قرآن کھولو تے دیکھو کہ انہوں پوچھن گے ما سالہ کا کون سی سکار چودھری تو تے جہنم چ کیویں آ گیا تے اگوں جواب دے گا لم نکو من المصلین تانوں پتہ ہے اساں کدی نماز نہیں سی پڑھی اسی مسیتے نہیں سانگڑے وہ یاد رکھو ایتھے اگے جا کے اگر اللہ تعالیٰ قرآن فرما نے کہ سماعت تنفعہم شفاعت الشافعین فرمایا بے نماز دی قیامت والے دن کسی نے شفاعت بھی نہیں کرنی بے نماز محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شفاعت تو محروم اگے جا کے سورہ قیامت وچ اللہ تعالیٰ بیان فرما نے فرمایا وجوہ یومئذ باسرہ کئی چہرے قیامت والے دن بڑے پیڑے ہوئے ہون گے کالے ہوئے ہون گے منہ تے توڑا پئیاں نے چڑیاں پئیاں نے بڑا مندا حال تظن ان یفعل بہا فاقرہ اے خیال کرن گے کہ اج ساڈے نال ایسی ہوے گی جہدے نال ساڈی کمر توڑ دتی جائے گی اج ساڈے نال اچھا سلوک نہیں ہونا فرمایا جسے اتنے پہنچن گے تو یہ بھی اپنی تھان سے انہوں پتا لگ جائے گا کلا بالغ تراک یا وکیل مراک اللہ تعالیٰ فرما نے فرمایا جب بے نماز بندہ مر لگے گا تو فرمایا بالغ تراک یا وہ جان جڑی ہے ایس تھان سے پہنچ ترک ہوگا اس نیویں تھان آدھے ہے نا نیواں تھا چھاتی تو اتنے تے ہنجرے تو تھلے ایس تھان آدھے نے ترک ہوگا فرمایا سارے جسم چو جان کٹھی ہو کے تے ایتھے جمع ہو جائے گی پھنس جائے گی کنگرو بجدا ہے گھوڑڑو کھڑکدا نزا دا ٹائم ہے اللہ فرماندے نے جدو جان ایتھے آ جائے گی کیل مراک تے اس ویلے اللہ دی طرفوں آکھیا جائے گا من راک اوے کوئی راکی ہے گا تے سد لو
سدو کسے ماندری نو ہن تیری جان چھڑاوے کی لمن راک راک لفظ عربی دا تے جان دے سارے بڑا فلانا راکی آ راکی ماندری نو آندے ہو کہ نہیں فرمایا کوئی دم چاڑا کرنے والا سدو فرمایا جس لے جانے تے پہنچ جائے گی تے اس لے آخیا جائے گا سدو دم چاڑے والا لگنا نال فراق تے منجی تے پیا جڑا اینو بھی یقین ہو جو کہ ہن رہنا نہیں جدائیاں پی گئیاں ہوں چلان دا ٹائم ہو گیا فرمایا بل تفت ساک بساک تے اتلے کی آخر گے چودھری دیاں پنجڑیاں کر دیں جو نال نسل کے نہیں بائیں بھی سیدیاں تے لتاں بھی ول تفت التفات دا میں ہوندا نال جوڑ دینا انج کر کے نال جوڑ دیتا جائے گا این کٹھا ہو جائے گا سیدھا این بالکل چودھری نال نسل ہو گیا کیوں جی ہو جائے گا کہ نہیں مولوی دم کر دے کہ مولوی جی کی پھوکا مار دے وہ تو ٹریا جانا ہے حکیم جی ہوں کہاں ٹیکا لاؤ جی گل نبڑی پئی ہے ہوں رکھ دیو پوڑیاں تے ٹیکے ہوں بندہ ٹریا جانا ہے مولا فرماندے نے سیدھا کر دیتا ہے پوچھن والا پوچھتا ہے اج چودھری ہوری بڑے سیدھے نال نکل پائے نے والی کو نہیں رہ گیا گل کی آ کیوں جی جسے مر جائے تو وال چودھری چ رہ جانا ساری آکر نکل گئی سارے وال بالکل سیدھا نول نسلین صاف ہی ہوا ہوں پوچھنے والا پوچھتا کی بنیا یہ سیدھا کیوں ہوا تے اگوں جواب آ ربے کیا میں دل مساق اج چودھری رب بلے تریا ہے اج تریا ہی رب بلے اج رب بلے تریا ہے ہوں پھر چودھری کس طرح دا بندہ ہے فرمایا فلا صدقا ولا صلا ولا کن کذب وتولا فرمایا ہوں جڑا تریا آندا ہے فلا صدقا اینے کدی کلمے دی تصدیق نہیں سی کیتی بانگ دی وہ بانگے نے دیتی بانگ تے نے تصدیق کیویں کرنی سی تصدیق تو کر دیا بھائی جس نے بانگا بانگا لا الہ الا اللہ محمد رسول اللہ لا لا زور کردا نا تصدیق مگر یہ تصدیق تو یہ مطلب نہیں تصدیق دا معنی ہے کہ مسیتے نہیں گیا انہیں نماز نہیں پڑھی اس دعوت آواز نو قبول نہیں کیتا جس لے بانگا میں اللہ اکبر کیا دا بانگا اور بانگا 5 ویرا منادی کرتا ہے جیدا ترجمہ کسی نے انج بیان کیتا ہے اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر اللہ دیاں وڈیائیاں اللہ اکبر جگ وچ تما پائیاں آقا ملہا کے نیند او دے گھر وچوں بانگا اعلان کردا ہے بندیا پاویں تو ہی اپنے گھر چیئرمین ہے تم ہی اپنے گھر بڑا چودھری ہے تم ہی اپنے گھر بڑا قومی اسمبلی دا ممبر بنیا پھرنا پر اللہ بڑا وڈائی اللہ بڑا وڈائی او دے بعد آندا شہادت اللہ الہ دے مانے سچ معبود الہی اشہد اللہ الہ دے مانے سچ معبود الہی اشہد ان محمد دے مانے سچ رسول گواہی ایان سانا دے مانے طرف نماز دے آو ایان سانا نماز والے آؤ بانگاں دا نماز والے آؤ 5 ویرا اللہ دا منادی ندا کردا ہے اعلان کردا ہے ٹنڈورا دیندا ہے لوکاں نوں ہوکا دیندا ہے حیا علی الصلاۃ دے مانے طرف نماز دے آو تے حیا علی الفلاح دے مانے پڑھو خلاصی پاو اللہ اکبر اللہ دی وڈیائی لا الہ الا اللہ توحید تے بانگ مکائی میرے دوستوں تے بزرگوں جس لے بے نماز جاندا ہے کہ اللہ فرماندے نے فلا صدقا ولا صلا انہیں بانگ دی تصدیق نہیں کیتی ولا صلا تے نہ انہیں نماز پڑھی انہیں نماز نہیں پڑھی تے بانگ دی تصدیق نہیں کیتی اے مسیتے نہیں گیا تے یا اللہ انہیں کی کیتا ولیکن کذب وتولا لیکن اس بندے نے چٹھایا بانگے نو تے کنڈ دے کے اپنے گھر نو چلا گیا اللہ اس مقام اتے اس کیفیت دا ذکر کردا ہے جس کیفیت نال چودھری بانگ سن کے بجائے مسیت والے آن دے پرا گھر نو جاندا ہے مولا فرماندے نے ذهب الى اهله یتمتع یہ جانا ہے اپنے گھر آکردا ہوا پرا گھر جانا بے نماز نو رب نے کی آخیا
آکڑ کھا بے نماز میں کیا آخیا رب نے؟ یا تو متا کا ترجمہ ہے آکڑ کھا بے نماز آکڑ کھا جی توں آکڑ کھا بننا قیامت نوں رب نے آکڑ کھا بنا دینا ہے۔ قرآن چ اللہ نے فرمایا یوم یکشف عن ساق یدعون الی السجود فلا یستطیعون، فرمایا قیامت نو اللہ پنڈلی دا کشف کرے گا تے اذان ہو جائے گی، آواز بجے گی آؤ اللہ نو آ کے سجدہ کرو، نمازی آن گے سجدے پیندے جان گے تے بے نماز ٹولا بھی بھج کے آن گے، بھجو بانگ ہو گئی یہ بھی چھتی نال بھج کے آن گے پہ چلیے تے آن کے کوشش کرتے ہیں پہ سجدہ کریے تے اللہ تعالیٰ دی ذات نے ریڑھ دی ہڈی چ زنگار پا دیتا لف دی نہیں ایتھے تو آکڑ کھائے تے قیامت نو یا اللہ کیوں نہیں سجدہ کرن دیندا؟ فرمایا اوتھے نو سجدے دی طاقت دتی سی اوتھے نے نہیں کیتا جو میں نہیں کرن دیا اے ہن آکڑیا رہیا فرمایا یا تا متا ذهب الى آلہ یا تا متا بے نماز آکڑدا کدھر نوں جاندا گھر نوں کیوں جی آکڑ کھا آخیا نا قرآن نے تے سانو جی اگوں کو گر آنیاں کڈ کے پوے چھاتی کھلا کے تو کی آنے سانے طرح کردا تو ویخ دیا ہے کوڑ چرنے والی فن کیویں کوڑ چرلے طرح سانو جڑا آکے رہے انہوں اسی تشبیہ دینے کوڑ چرلے سانے نال تے قرآن نو قرآن بے نماز نو آندا آکڑ کھا یہ نام سانا ہی نہ کر دئیے ہاں کوڑ چرلا رکھ دی گل بنتی ہے یا تو نیت لو نماز تے نہیں تو ہاں نہ رکھ دینا جو پھر نہ آخ کیوں جی سارے پڑھ دیو سارے پڑھ دیو نا نہیں تے پڑھن دی صلاح ہے سارے دی ہے نا کرو رب نال وعدہ بھی پڑھا گے ہاں اللہ تعالیٰ دی ذات تانوں نماز پڑھن دی توفیق عطا فرمائے تے اللہ قبول فرمائے وعدہ کرنا رب نو اج تو پیچھے نماز اللہ تعالیٰ فرماندے نے آکڑ کھا گھر نوں جاندا ہے وہ تو اپنے گھر نوں پیا جاندا تے اللہ دا اولا لا کا فاولا ثم لا کا فاولا ہلاکت تیرے واسطے ہلاکت تیرے واسطے پھر ہلاکت تیرے واسطے پھر تباہی تیرے واسطے اللہ چار میرا دا نہیں مانا نماز پڑھ کے میرے کو خلاصی حاصل کرنی تھی وہ تو آکڑ دا گھر نوں چلا گیا تباہ ہو گیا برباد ہو گیا تباہ ہو گیا برباد ہو گیا عرشا والا چار ویری قیامت والے دن بے نماز دا حساب کی کھلار کے برابر لیا جو پتا دے ہارون حمان ابئی بن خلف وغیرہ کافراں کھلار کے رب حساب لے گا یہ بھی آکڑے سن میرے گھر چل بے نمازا یہاں کے برابر کھلو کے حساب دے میرے دوست اور بزرگوں وہاں کے ہاتھ بڑے دلائل بڑے نے مزید اس سلسلے بڑا کچھ بیان کیتا جا سکتا ہے تو بڑا کچھ ہے پیچھے محمد مصطفیٰ دیا حدیثاں صحابہ دے فتوے بے نمازاں دے متعلق کہ اماماں دے فتوے اولیاء اللہ کرام دے فتوے پیر جلانی دا فتوی پیر جلانی آدھے نے عبدل قادر 70 شتر ہون جے قطاروں پچھلے پر تارک سلاتوں میں نہ پھڑا مہاروں 70 اٹھان دی قطار ہوئے تو پچھلے تو بے نماز بیٹھا ہوئے میں اگلے دی مہار نہ پھڑا کتے لے کے وہ آدھے نے لا یصلی علیہ ولا یدفن فی مقابر بے نماز دا جنازہ نہ پڑھو تے مسلمانوں دیا قبراں چ نہ نپو جس نے مولوی ریاض نے نہیں پڑھاؤنا تے گل پہ دیکھو جی کلمہ گو دا جنازہ نہیں پڑھتے پیراں دا نہ پڑھو اوے اج میا ہویا دی جان نکلی ہے مٹی دا ٹھہریا تے اوتے نماز لے کے کھلوتے ہو جب جیندا سی کتے نماز دے لاگے لگا کے دسو وہ جیندا نماز دے نیڑے نہیں لنگیا ایڈا دشمن نماز دا اج مویا تے اوتے پڑھن دا کوئی فائدہ نہیں اللہ اپنے فضل تے رحمت نال ساڈیاں کوتاہیاں کمزوریاں سستیاں معاف کرے کہ اللہ تعالیٰ دی ذات سانو عمل دی توفیق عطا فرمائے اور سانو اللہ تعالیٰ دی ذات پکا نمازی بنائے. السلام علیکم.